یار کی باقی، بتا مالک ہمارے پاس آخر تو نے کیا چھوڑا؟ اللہ خون تا خون رہ گیا، میرے وچ پیر ہلاون دی طاقت کوئی نہیں، میں تھڈا تے کسی ٹک کیویں مارا؟ اللہ فرماندا سونیا ہر درخواست تیری منظر پئی آندی، لہذا این کر اور کچھ تھوڑا جہا جیڑا کچھ ہلا سکنا ہے پیر انہیں طرح کر چھو جو زمین دوتے کہ لیکا تے نشان پائے ونی، یا تھوڑا جہا ہلایا ہے مائی صاحبہ انتظار چ کھلیے کڈ کر کے کہ کھگورا مرے سی یا مینوں سڈ مرے سی تے میں او کی دے بھائی نا وفادر پیش ہوں جا اٹھیے تو لہر لے خود چ مرے توجہ ہے نا وہ ستے تو اللہ آج بھلو ملتا ہے اللہ پاک آج سارے گناہ بخشے ہے، کوئی امید لگتی ہے کہ سودا پاک کیا تھا گناہ اگلے تھا گئے اللہ اللہ ہاذا مغتسل بارد وشراب، اے ماریا تھوڑا جا نشان کہ دو چشمے جاری ہو گئے، اللہ فرماتا ویکھ لا اے دو چشمے تے خوہ بنے کھلے نی، ایک خوہ جڑا گٹی واسطے تے دوسرا خوہ ٹبی واسطے، چپ کر کے اللہ کریم نے وہ ساریا وفائی دی ادائی دے دتیاں، اس کنویں چ وڑ ون چشمے دے اندر انج ونج کے تے ایک گٹی چ بھر، اس گٹی دے نال سارا وجود ترو تازہ ہوئی سی، دوے دے اندر ٹبی چ مار سارا اتلا حصہ بھی سارا جڑے ویلے باہر نکلیا 40 سال دی جوانی چھان چھان کرے دی باہر آئی، اتھے گھنگر والے چہرہ 14ویں دے چن تو بھی زیادہ چمکدا پیا، تے جڑے ویلے تھوڑا جہا چلنے لگا زمین چمکا آ گئیاں، زمین دے اندر ہل ہل زل زل تھل تھل مچ گئی، مائی صاحبہ ڈر گئی، پیچھے منہ کر کے دیکھیا تے پوچھیا او جوانیاں مانے ادائی میرا مریض، اللہ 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 جدا کٹن تے آوے نا تے اپنی آبادیاں دیون تے آوے بندہ اس نو پالے پہلے دکھ پھول پالو او جوانیاں مانے تیریاں تٹوراں تے تیریاں چالاں نال زمین بھی پہ ہل دیے، پر میں اس وقت پوچھنی پئیاں ادائی جدو آندا پہ ادائی میرا ایک بیمار ہی بیٹھا او کدے گیا، تھوڑا جہا مسکرا کے حضرت ایوب علیہ السلام پوچھ دے کہ رحمت دسو تیرا جڑا جوان آ وہ کیوں جی شکل دا آدمی ہے، اس نے دی کہا انتا ہوا اے میں تینوں دساں جدا جوانی دی روت تو دیا ہی میرے اس بیمار دے اندر مینوں اللہ دی قسم ہے سر دی چوٹی تو لا کے پیر دی چیچی چھنگلی توڑی تیرے تے اسے چ دل دا فرق بھی کوئی، اس ویلے اللہ کریم فرمایا اے ایوبا ترسا نہیں اس مائی نو کیوں جویں تو نبھائی ہے نبھائی اس بھی تیرے نال ہے، اور پار تا دکھ تو چاہی وتے ہے تے دکھی نو او چاہی ودی رہ گئی ہے، اس وقت دی قدر بھی کرنی ضروری ہے، جلدی جلدی دس اس نو آک آنا ایوب او رحمت میں تیرا ایوب،
آدن مردے نہیں سنتے فریاد کسی کی، محنت نہیں کرتا برباد کسی کی، خامد نے نبھایا تے بیوی نے نبھایا۔ اللہ فرماندا ہے فاستجبنا لہ فکشفنا ما بہ من ضر۔ جڑے ویلے ایوب علیہ السلام نے جڑے ویلے بہ کے سانو سڈ ماریا، فاستجبنا، اے میرا پاک محمد او مینوں سڈ مرے دا تے میں انہوں جی جی کر کے جواب دیندا۔ اللہ پھر ان کیتا میں وہ آخیا مائی صاحبہ انہیں ٹوبی تے گھٹی چا مارے تاکہ دوہاں جوڑا رل کے جڑے ویلے ٹرے۔ اللہ کریم آکے فرشتے ہو ایہو جہا آباد جوڑا اج تڑی تسا کوئی نہیں ویکھیا، ویکھ لو میرے نال سکتا نبھاون والا بندہ تے اودی گھر والی میں کیویں رنگ لا دیتا ہے۔ اتنا رنگ دکھ آون تو پہلے نہ دوتے کوئی موجود نہیں جڑے رنگ ہن چاڑ دیتے۔ جڑے ویلے دوویں ٹر پے اللہ کریم فرمایا ارجع الی قومک، لوٹ ون اپنی اس قوم در تے برادری ال، چل تے اتھے وج کے پیغام شروع کر دے۔ میں سارا اگلا پچھلا سارا تل برتے لاکھے باقی سارے میں پلین کر چھوڑے نہیں، تو اگے تو تینوں آدھے آن کے نکل ون ہوں تیرے واسطے سکھ دی کھلیے دنیا ہوں اس رنگ وچ آ کے جڑے ویلے تو ویسے انہاں کولوں تو آپ حیران ہو سے کہ اگے او کیویں ہن تے ہن کیویں ہو گئے، میں اتو اگے تو کیویں آئی تے ہن کیویں ہو گیا۔ جڑے ویلے گھر آندے لڑک لڑک کے چلتا ہے جوڑا، اللہ ناز نال فرشتہ نو آتا ہے ویکھ لو کتنے انداز نال لوگ چل رہے ہیں دوویں۔ ہن ایہو جہی عیداں تے خوشیاں ہور کہے نو کوئی نہیں، یا گھر وچ پیر رکھ دے۔ اللہ فرماندا ہے آتیناہ اہلہ ومثلہم معہم رحمتا من عندنا وذکرا للعابدین۔ جڑے ویلے گھر وچ آئے اللہ کریم فرماتا آتیناہ اہلہ ومثلہم معہم، اللہ نے ویکھا دیتا 18 پتر بھی زندہ نے تے 18 اور نال بھی دے دیتے۔ 18 دونے معلوم ہوا نا جڑا اللہ نہ سودا نہیں پایا اللہ جے کچھ لیندا ہے تو اس کو دوہرا دیندا۔ 4000 بھیڑاں تے بکریاں مگر او مر گئیاں، ہن اللہ نے دتیاں تے 8000 دتیاں مثلہم۔ اللہ کیوں دتیاں نہیں؟ اللہ فرماتا ہے رحمتا من عندنا، میری طرفوں آبادیاں ذکرا للعابدین تے بدیاں دی طرفوں عاجزی آجیاں انہاں دیاں چل دیا رہ گئیاں تے آبادیاں میری طرفوں چل دیا رہ گئی۔ اصل تعلق حاجرہ او ایو ہاں اللہ تھا تیرا میرا سودا ہو گیا، آج دیاں ساریاں تیری